سانو لے کے بہ گئے نے 3-4 گروہ. ایک آ نعت خاں، شاعر، قوال تے پیر. بزرگاں نے دین دی گل نہیں کردا. بزرگاں نے دین دے اسی پاپوش بردار ہاں. وہ دی وجہ اسٹیج تے چوڑ مارے، نعت خاں جواب دے مولوی، قوال قوالی دا پیڑا شیر پڑھے جواب دے مولوی، نعت خاں کوئی یہ بے تکا کلام پڑھے تے چگل مارے جواب دے مولوی، پیر کو چول مارے جواب دے مولوی. سارے مولوی دے خلاف نے. میں صحیح تو دساں؟ جواب دے مولوی. اور تاریخ ختم نبوت ہوئے، مسئلہ ختم تاریخ ختم نبوت، تاریخ اسلام نظام مصطفیٰ ہوئے، تاریخ تفض ناموس رسالت ہوئے، یا کوئی مذہبی مسئلہ ہوئے، جیل جائے مولوی، مار کھائے مولوی، لاٹھی چارے چلے مولوی، گالا کھائے مولوی، ڈنڈے کھائے مولوی، مقدمے چلے مولوی. ان عاشقاں چوں ایک کدی سامنے نہیں آیا. تم دیکھ لو ایک اتنا بڑا سامنے ہو گیا کراچی دا، کسی پیر دا بیان آیا؟